نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم حضور پاک دی شادی ابو بکر صدیق سرکار دے گھر ہوئی ہے اور حضور دی او بیوی جڑی ابو بکر صدیق دی بیٹی لگ دیاں نے انہاں دا نام اما عائشہ صدیقہ ہے۔ اللہ تو ہن برکت دے وے، ذرا سمجھ دے رہنا گلانو اور دھیان نال یاد رکھنا۔ صدیق اکبر سرکار دی بیٹی عائشہ صدیقہ نبیاں دے سردار دی بیوی نے، ابو بکر صدیق دی بیوہ کی بیوہ پتہ ہے کنوں سدے جنہ دے گھر والے ابو بکر صدیق دی بیوہ یعنی جنوں ابو بکر صدیق دا وصال ہو گیا تے انہاں دی بیوہ انہاں دا نام سی اسماء بنت امیس، انہاں دا نکاح حضرت مولا علی نال ہویا۔ ابو بکر صدیق دے بیٹے عبد الرحمن انہاں دی بیٹی حضرت سیدہ حفصہ انہاں دا نکاح امام حسن نال ہویا۔ ابو بکر صدیق دے دوسرے صاحبزادے جناب محمد انہاں دے صاحبزادے قاسم دی بیٹی حضرت ام فروہ انہاں دا نکاح امام محمد باقر نال ہویا۔ چار جنجاں صدیق دے ویڑے گئیاں، ایک نبیاں دے سردار دی محمد مصطفیٰ، ایک ولیاں دے سردار دی مولا علی مرتضیٰ، ایک سیداں دے سردار دی امام حسن مجتبہ، ایک امامہ دے سردار دی امام محمد باقر پاک۔ یہ چار جنجاں صدیق اکبر دے ویڑے گئیاں نے۔